نبی سے اگے گئے ایک بھی حشر اٹھے ایک آدمی دے جھوٹ زبان ودھی ہوئی ہے جہنم دی کینچے نال کٹی دے پین جبرائیل اے کون ہے ادے سونا اے او بد نصیب ہے جڑا اپنے بھراواں دا گلا بھی کرے دائی سکے پیو ماں دا گلا بھی کرے دائی اے دی زبان قیامت تک جہنم دی کینچے نال کٹی دی راسی نبی فرمائے جبرائیل اے کیڑی عورت ہے جدے والا نال بدھی ہوئی ہے لٹکی ہوئی ہے چیخو پکار کھڑی کریندی ہے ہاتھ بدھی ہوئے نے وال لٹکی ہوئے نے ادے سونا او بد نصیب عورت ہے جڑے غیر محرم دے اندر نہ برقع پہ دی نہ پردہ کرے دی نہ بوچھل کرے دی والا کو کنگیاں تے خوشبو والا تے تیل چمکدا ہویا لا تے دربار تے مزار تے ودی پھر دی آئی او تو دی بد امت دی بد نصیب اج تا دن سے نہ کو کچھ نہ آکھو بڑا سخت قانون بنا ان عورتوں کو کچھ نہیں آکھنا آپ کھڑا بھا مسیندا ہے آپ کھڑا شدا چا پکیندا کدے گئی سے میلے تے گئی جی آج رات پہلا شو ہے نا لکی رانی سرکس دا اڑیں گئی اللہ دے بندے کوئی تھیں کھڑا میں کوئی نہ صحیح بڑا سخت قانون ہے ایڈی دے ویندی پانی کو کوشش نہیں آکھا میں کو ظالمو بڑے بڑے قانون حکومت آئین پر انہاں اے قانون کوئی نہیں بنایا جڑا تساں بنائے جو میں کہ او قانون بناؤ جڑا تواڈے کام آوے سارے کام ہے چلو ساری دیگر دی مغرب کو والتا اسی تواڈے 10 سال دی گیند والا واپس نہیں بنیاں نبی دے شریعت دے اندر تو کو کہ اجازت دیتی ہے جو عورت آزاد ہے حالانکہ قرآن دے الرجال قوامون علی النساء عورت گھر آوے عورت چار دیواری دی زینت ہے مرد میدان جہاد دی عورت میں تیرا نا میری ماں میری بہن میں تیرے واسطے بھی گل کیتی میں تیرے فائدے دی اگر تو بازار ویسے لوگ کھیسن بازاری ہے تو دربار ویسے لوگ کھیسن درباری ہے اگر تیری زندگی چار دیواری گزر گئی ہے کھیسن بی بی فاطمہ تو زہرا والی جنت دی سرداری ہے تو گھر رہے گھر دی زینت بن بازار ویندی نا تے کھسا چنی خشبو 3 میل تک بلا جے گھر آسی اگو گھر والا کھڑا ہے حق والا ہے نکاح ہوندا بلا وہ گھالے کپڑے پا کھڑسی پرانا بوچھڑ پیو سی لٹکا ہوا کلی تے کھڑے وہ کر لے سی بلا آکھی سی میں کو تے بلیندا ہی نہیں سارے والے پاسے توجہ نہیں کریندا ہیں گلو دا پیو کی میں پیو گلو دا توجہ کرے جو چنیاں تو باہر دکھائیں تے گھالا کپڑا تو گھر آتے کھیتی کھڑی ہیں خشبوئیں نے کپڑے تو دربار تے دکھائیں تے اوے میلے تے ریگ ڈالے تے اوے پسینے دے کپڑے تو گھر پاتے کھڑی ہیں اے تے کو کی میں دیکھے اللہ دا قرآن ہے تے زینت کر خوشبو لا کپڑے بنا وال بنا مگر گھر والے دے سامنے بنا اللہ دی قسم جندے تے خامد راضی ہے اوندے تے عرش والا خداوند بھی راضی ہے سبحان اللہ عورت دا شان عورت دا مقام آج عورت دی ودی آدھی ہے سادہ کیا اسلام دے اندر حق ہے اسلام سا کو کوئی شے کو نہیں دیتی میں کہ یہ عورت ہے اگر عورت دوڑ پئی تے صفا مروہ دا طواف بن گئے اگر مرد دوڑ پئے تے بیت اللہ دا طواف بن گئے رب نے مرد کو بھی شان دیتے عورت کو بھی شان دیتا ہے اگر بیت اللہ چ ابراہیم دوڑ پئے اللہ فرمایا وذکر فی الکتاب ابراہیم اگر بی بی ہاجرہ دوڑ پئی بی بی ہاجرہ دوڑ پئی اللہ فرمایا ان الصفا والمروہ من شعائر اللہ آج حاجی دوڑدا پئے صفا مروہ تے صدر مملکت دوڑدا پئے صفا مروہ تے مفتی پاکستان دوڑدا پئے صفا مروہ تے رب ایتھے کون دوڑے اللہ فرمایا نہ کوئی ولی دوڑے نہ کوئی نبی دوڑے ایتھے نبی دی ماں ہاجرہ دوڑی عورت دا بڑا شان ہے نبی سے ڈٹھے سارے منظر نبی بیت المقدس دے اندر پہنچ گئے اونچا کو سبحان اللہ سارے نبی میرے نبی دا استقبال پہ کر دین مولوی آوے استقبال مولوی کریں دے وزیر آوے استقبال وزیر کریں دے حکیم آوے تے او دا استقبال حکما ڈویژنر حکما او دا استقبال کر دین اللہ فرمائے اج نبی پیان دے استقبال بھی نبی کرے سن نبیو آؤ اج مزارات چھوڑ دو بیت اللہ دے اندر میرے نبی دا انتظار بھی کرو میرے محمد دا انتظار بھی کرو تے دیدار بھی کرو سبحان جے میرے سارے نبی بیت المقدس دے اندر آ گئے 1,24,000 نبی آئے کھڑے آدم علیہ السلام نوح علیہ السلام موسیٰ علیہ السلام سارے نبی بیت المقدس دے اندر آ گئے مصلی خالی پیے اللہ فرمایا میکائیل اذان دے جبرائیل تکبیر پڑھ جے میکائیل اذان کھڑا دے دے اج مولوی لڑائی کھڑا کرے دے اذان تے او آدے او کیڑی اذان ہے او آدے غلط اذان ہے او آدے صحیح اذان ہے میں تے تو کو لڑن دی ضرورت نہیں تو بھی کتاب چاہ میں بھی کتاب چاہ نا تو بھی بخاری چاہ میں بھی بخاری